فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ آئے قرآن نال دل لایا کرنا، قرآن نال محبتاں پایا کرنا، بیماریاں تو جان چھڑانی جانے تے قرآن نال دل لایا کر۔ اگر اینا قرآنیاں تو اپنی جان چھڑانی جانے تے قرآن پڑھیا کر۔ اگر اینا لڑائیاں تو جان چھڑانی جانے تے قرآن پڑھیا کر۔ اگر اینا غربتاں تے بے برکتیاں تو جان چھڑانی جانے تے خدا دا نائی قرآن پڑھیا کر۔ اگر اینا پریشانیاں تو فری ہونا جانے تے قرآن پڑھیا کر۔ اگر اینا ٹینشناں تو فری ہونا جانے تے قرآن پڑھیا کر۔ اگر کاروباراں دیاں پریشانیاں تو فارغ ہونا جانے تے قرآن پڑھیا کر۔ اور دنیا والیو دلانو آباد کرنا چاندے ہو تے قرآن پڑھیا کرو۔ اوے لوگو اگر دلانو چین پہنچانا چاندے ہو تے قرآن پڑھیا کرو۔ اوے اساں قرآن نو چھاڑ دیتا ہے، اساں قرآن نو پسے پشت پا دیتا ہے۔ جس قرآن وچ میرے رحمان نے نماز دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ میرے رحمان نے غریباں نال محبت دی دعوت دیتی، جس قرآن وچ رحمان نے مسکیناں نال پیار دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ میرے رب نے محمد مصطفیٰ نال پیار دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ رب نے تیرے نال پیار دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ میرے رحمان نے یتیماں دے حق دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ میرے رحمان نے اصحاب محمد دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ رب نے جنت دیاں گلاں کیتیاں، جس قرآن وچ رب نے بار بار تیرے نال پیار کرن دیاں گلاں کیتیاں، اور تو اسے قرآن نو پسے پشت پا چھڈیا ہے تے رحمان نے تینوں پیچھے سڑ چھڈیا ہے۔ اللہ تیرے کاروباراں نو پسے پشت پا چھڈیا ہے کیونکہ تو رحمان دیاں گلاں مننیاں چھڑ چھڑیاں نے، کیونکہ تو رحمان دے پیغاماں نو چھڑ چھڑیا، اور تو اپنی مصروفیت بنا لئی، تو اپنی مصروفیت موبائل نو دے چھڑی، تو اپنی مصروفیت فیس بک تے پا چھڑی، تو اپنا ٹائم جیڑا تیرا واٹس ایپ دی نظر کر دیتا، نہ تیرے کول نماز واسطے ٹائم ہے، نہ تیرے کول قرآن واسطے ٹائم ہے، تے دس نہ پھر میں تیرے کولوں پوچھنا چاہنا، میں تیرے کولوں سوال کرنا چاہنا، پھر تیرے تے کرونا نہ آوے تے کی آوے، پھر اس عمران خان ورگا تیرے تے مسلط نہ ہووے تے پھر کی ہووے، اور تو رب دیاں نافرمانیاں کر کے رب دی رحمت دی امید کرنا، کیویں رحمت اترے؟ حرام کاریاں سی کرنے ہاں، یتیماں دا مال اسی کھا جانے ہاں، اور غریباں دا مال اسی ہڑپ کر جانے ہاں، مسکیناں تے ظلم اسی کرنے ہاں، ملازماں تے ظلم اسی کرنے ہاں، کو غریب ہے، کو مزدور ہے، اور کوئی محنتاں کرنے والا ہے وہ بھی معافی نہیں دیندا، وہ بھی جتے لگ دیئے کرپشن کرم تو باز نہیں ہوندا۔ پھر رب دی رحمت کیویں اترے؟ آنا میں جس پیغمبر دی گل کر رہے ہیں، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میں اپنے کالی کملی والے سرکار دی بات کرنی جا رہا آواز آندی ہے اللہ فرمان دینے پہ اور اے اس یتیم دی گل کر دینے پہ جیڑا کائنات تو سب تو وڈا یتیم ہے آئے جیڑا کائنات اور جدی آنکھ چوں آنسو نکلے باپ دی محبت وچ یا ماں دی جدائی وچ نکلے تے کائنات دے سارے آنسوਆਂ وچوں سب نالوں آلہ آنسو دی آنکھ چوں نکلدا ہے آئے لوگوں گل سنیا دے ذرا دل حاضر کر کے بویا دے تاکہ گل دی سمجھ آ سکے فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ توجہ میرے وال توجہ میرے وال وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی آئے قرآن اگے سننا ذرا قرآن اگے سننا اللہ پاک نے کیویں یتیماں تے مسکیناں دی گل کر دیتی ہے پہلا اپنے پیارے محبوب پیغمبر دیاں گلاں کیتیاں تے نال اللہ پاک بھی فرماندے نے فرمایا ووجدک ضالًا فہدی ووجدک عائلاً فأغنی فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ پاک نے فرمایا تیرے دروازے تے کدی یتیم ہوئے اور تیرے دروازے تے کدی کوئی یتیم آ جاوے کوئی مسکین آ جائے انہوں خالی نہ موڑی انہوں چڑکی نہ انہوں دتکاری نہ اینا غریبانو حقیر نہ سمجھیا کر اینا یتیمانو حقیر نہ جانیا کر اینا غریبانو حقیر تے کم تر نہ سمجھیا کر اور جے کتے تم ملازم رکھے آئی خدا تنائی جے کتے مزدور رکھے آئی تے وعدہ کاٹا غریب کل ہو جائے تے برداشت کر دیا کر اور کیوں کرنائی کیوں برداشت کرنائی رحمان بھی تے تینوں برداشت کر دینا رہو غریب ہون لگیاں لوگ کو ٹائم نہیں لگدا اور مسکین ہون لگیاں ٹائم نہیں جے لگدا اور یتیم ہون لگیاں ٹائم نہیں لگدا آئے لوگ کو رب جدوں چاہے جنوں کو نعمت دیتی ہے کھو بھی تے سک دینا اور دیکھو لو واپس بھی تے لے سک دے رحمان انہوں کنے پوچھنا کی بگاڑ لینا ہی ہودا اور کی کر لینا ہی ہودا رحمان ہو مہربان ہو قدردان ہو غفور الرحیم او دیاں سختاں بھی بڑیاں وڈیاں او دی پکڑ بھی بڑی وڈی اس واسطے او دی سختی تو ڈریا کر او دی پکڑ تو ڈریا کر اللہ جیڑا تینو دین تے قادر ہے او تینو واپس لین تے بھی قادر ہے جیڑا تینو گڈی دے سکدا ہے جدوں تو گڈی تے بیٹھا ہوے اگلے بندے نو کو رکشے تے آوے او کوئی جناب موٹر سائیکل تے آوے کو سائیکل تے غریب آ جائے کتے تیری گڈی تے چھٹ بھی پے جائے تے انہوں بندے دے یا پترا انہوں انسان ہی نہیں سمجھدا وچ بیٹھ کے گالیاں بکدا رہنا خدا تو ڈریا کر خدا دا خوف کریا کر رب تو ڈریا اور ہمیشہ ایک جملہ دل وچ رکھیا کر دل وچ ایک گل ضرور رکھیا کر جیڑا رحمان دے سکدا ہے او واپس بھی تے لے سکدا نا جن نے عزت دیتی ہے اور جن نے سارا کچھ عطا کیتا ہے واپس بھی تے لے سکدا ہے اس واسطے نہ انہاں نو حق
حقیر جانیا کر اور نہ انہاں غریباں نو نہ کم تر سمجھیا کر انہاں نو سینے نہ لایا کر کیونکہ تو بھی تے ناراض اور تو بھی تے رب دی نا فرما